ٹائم بڑا مختصر ہے، نماز مغرب بھی انشاءاللہ پڑھنی ہے۔ جنہ جنہ دے نصیبیں چاہی انہوں نے الحمدللہ نماز عصر بھی پڑھی ہے۔ اگر کسی نے نہیں پڑھی تو قیامت علی پریشانی نالوں آج دی پریشانی چنگی ہے، قیامت دی شرمساری نالوں آج دی شرمساری بہتر ہے۔ اگر کسی نے نہیں پڑھی تو پیچھا ہو کے نماز عصر پڑھ گنو۔ اللہ سبحانہ وتعالی اسا سارے انہوں حضور دی محبت دے نال نال کریم آقا صلی اللہ علیہ وسلم دی کامل اتباع بھی عطا فرماوے۔ جدا اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مکہ تو ہجرت فرما کے مدینے دی دھرتی تے تشریف لے کے آئے نا، اللہ سبحانہ وتعالی سب نو اے بار بار سعادت عطا فرماوے، مدینہ شریف دیاں حاضریاں نصیب فرماوے۔ جنہ نے مدینہ شریف دی حاضری دیتی ہے کہ الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ یہ معاملہ ایسا ہے کہ اس کو چھٹی نہ ملی جس نے سبق یاد کیا، جس دے دل دے وچ محبت مصطفیٰ ہے، جن دے اکھاں دے سامنے مدینہ تے گنبد خضرا ہے، جن دے سامنے حضور دیاں پیاریاں پیاریاں گلیاں تے مدینے دیاں فضاواں سامنے آندیاں، اس بندے دا دل نہیں کریں دا اتھا او دے بس 24 گھنٹے میں مدینے دے شہر دے وچے ہوں۔ تے مدینے والا آقا ایسا ہے جڑا ہر اپنے غلام دے ہر احوال کو واقف ہے۔ مدینے والا آقا سب نو جان دے، اور اسی طرح جناب اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جدوں مکہ تو ہجرت فرما کے مدینے دی دھرتی تے تشریف لے کے آئے، جدوں ہر کسی نو پتہ چل رہے اللہ دے محبوب مکہ تو ہجرت فرما کے مدینے دے شہر دے میں تشریف لے کے آ رہے ہیں، ہر بندہ انتظار کھڑائی، ہر بندہ اس بھالے دے وچ کھڑائی، ہر بندہ التجاواں کھڑا کرندائی۔ اللہ دے محبوبہ کرم نوازی فرما، مہربانی فرما، سادے مہمان بن سادے بیڑے دے وچ اپنا رحمت بھرا قدم ڈگا چھوڑ۔ اللہ دے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ہر کسی دی محبت جان دیں، کہندے دل دے وچ کتنی محبت ہے۔ میں کہ نبی ہوندہ ہوئے جڑا اپنے غلامہ دے ہر احوال کو واقف ہوئے، اللہ دے نبی اپنے غلامہ کو جان دیں، کہندے دل دے وچ کتنی محبت ہے، کہندے دل دے وچ کتنی محبت ہے۔ اللہ دے محبوب فرمائیں دن میں کہتا دل لکھاون واسطے نہیں آیا، جے میں اس غلام دے کولو ونجا او غلام پریشان تھی سی، جے میں او دے کول ونجا اے پریشان تھی سی۔ حضور نے فرمایا صحابہ اسا اپنی اونٹنی دی مہار اپنی اونٹنی دے گردن تے رکھسوں، جس گھر دے وچے اونٹنی بہ گئی اسا اسے دے مہمان بن ہمارے رسالت، ہمارے خلافت، ہمارے حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ مدنی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ میں کسی دا دل نہیں دکھیندا، میں اپنی اونٹنی دی مہار اپنی اونٹنی دی گردن تے رکھسا، جس گھر دے وچے اونٹنی ساری بہ گئی اسا اسے دے مہمان بن ویسوں۔ مدنی کریم دی اونٹنی ہر علماء کو سن دے ہو، مقدر جاگے حضرت ابو ایوب انصاری نے، حضرت
ابو ایوب انصاری دے گھر دے وچے اللہ دے محبوب دی اونٹنی بہ گئی. خوش تھے حضرت ابو ایوب انصاری. جناب ہر بندہ خوش ہے جدا اللہ دے محبوب تشریف لے کے آ رہے ہیں. سارے صحابہ نالن جناب اپنا ساز و سامان کھاون پیون دا سامان اٹھا تے کچا ویاں تے نالے اللہ دے محبوب دی سواری اگے اگے جناب باقی صحابہ کرام پیچھے پیچھے. اوے قربان او ویلے دے اتے کیا سما ہو سی کیا ماحول ہو سی جدا اللہ دا محبوب صحابہ دے جھرمڑ دے وچے اگے اگے پیا چلدا ہو. اللہ دے محبوب اگے اگے آ رہے ہیں. جتھا نماز دا ٹائم تھی دائے سارا قافلہ جتنے جناب مہاجرین سارے کھڑے ہو کے اذان پڑھ دن نماز پڑھ دن. اللہ دے محبوب بھی جماعت کروین. جناب اجے تک مدینے نہیں پہنچے سامان کئی دن ہو گئے سفر کرنے کر دیا. جناب توجہ کرائے جناب سامان کھاون پیون دا ختم ہو گیا. حضور دے جناب کچاوے دے وچ بھی سامان ختم ہو گیا. کئی دن گزر گئے کھاون پیون دی کوئی چیز موجود کوئی نہیں. اللہ دے محبوب نے صحابہ کرام کو پوچھا فرمایا غلاموں کھاون پیون دی کوئی چیز موجود ہے یا کوئی نہ. عرض کی تنے حضور کوئی چیز موجود کوئی نہیں.